یہ تو سکول ایڈا وڈا کفر مینو حاجی حیدر صاحب کہہ رہے سن کنجراں دے خلاف بولیا جی میں جدو نگاہ ماری ہے نا مینو ہر کنجر سکول چ بنتا نظر آیا فلمی کنجر جن نے کتنے بنتے ہیں اتے ایک دی کسے دی ہوندی ہے کڑی کسے دا ہوندا ہے منڈا کڑی بندی ہے ہیر منڈا بندا ہے رانجھا تے پھر ڈرامہ پیش ہوندا ہے سکول سکولاں ڈرامے ہوندے نے پکنک ہوندی ہے فنکشن ہوندے نے پھر بن سور کے جاندی ہے ابا آپ ہی ٹوردا ہے نیتی ہے اج تو ہیر بننی ہیر بننا ہی بننا اج تیرے نال ہونا ڈرامہ پھر سور کے جاوے تے ڈرامہ کرے تائیوں ہی تے ہن جیڑیاں کنجریاں بندیاں نے جنیاں جے فوٹو ویکھو سودیاں دے اوتے صابن تے بوتل تے سگریٹ تے چاہ تے پتی تے کسے شے تے بخت والی کتھوں آئی کھڑی ہے اچھا بھئی یہ دس ساڈی ان پڑھ عورت الیکشن لڑ سکدی بولو بولو کنے لڑنا ہے جنہیں پڑھ جانا ہے پھر وہ موڈیاں تے چڑھ جاندی ہے تھلے پرا آکھدے نے جیوے جیوے اس تو باجی آندی ہے جنیاں پئی کیویں اپنی ہے راہ کنے وکھایا میں اج قسم اس ذات دی جد قبضہ قدرت میری جان ہے میں سجدہ دی نسل سید ویکھے نے کنجر بندے سید بلکہ سید نور نہیں شاہ نور سٹوڈیو والا یتیم خانے کے نال جڑا فلمی کنجرا دا اڈا ہے اتوں کا میزبان ہے سید نور میں کیا نور ہے کہ پکا سور ہے وہ بےمان کدی سید تے کنجر کیویں بنے نے سکولے گئے نے تے پھر اوتھے رنگ چڑھیا انگریز دا پھر برادری بدل گئی اوے مومنا پیسے دے پیچھے دنیا ایمان پہ بیچ دی نبی پاک نے فرمایا وہ دور آئے گا لوگ کپڑیاں دا خیال رکھن گے پر اپنے دین دا نہیں رکھن گے اج کپڑیاں تے میل نہیں لگن دینے آئے 7 صابن نکل آئے نے نال بلیچنگ نکل آئی داغ اتار اتے کلف لانے ہیں پھر آکڑ جانے ہیں آکڑ کے گڈی بیٹھنا ہوں جی سور آکڑ کے بیٹھنا پوچھو کی بنیا خدا دی قسم کر کے آنا یہ اج کپڑیاں دا خیال آخ بد بختا کپڑے اندر پھڑے پیا پھرنا ہے تیرے کپڑے 2 چادر نے جڑیاں لٹھے والیاں ان سیتیاں نی جندے وچ سائیاں تینوں قبر چ رکھ دینا اتوں بند کر دینا وے نہ تینوں کلف کسے لا کے دینا وے اوتھے دے ایتھے کپڑیاں نو مٹی نہیں لگن دینا وے اوتھے تینوں کسے مٹی تو بچا سکنا ہی نہیں اوتھے جے کم آوے گا مدنی سونے دا دین ہی کم آوے گا آندا ہن ہم دین کو چھوڑے بیٹھے ہیں حقیقت میرے کو پوچھنا آندا کی میں کیا دین سانو چھڈی بیٹھے ہاں قسم خدا دی رسول اللہ دا دین قیمتی ایڈا ہے انہیں تے پسند شیر ربانی ورگیاں نو کیتا اچھا کی دین نو چھڈنا سی سلطان فرماوندا جیوں دے کی جانل یارا سار مویا دی
تایو جانے جو مردہ قبراں دے وچی انی نہ پانی اوتھے خرچ لڑی دئی گھر دا ایک وچھوڑا یارا ماں پیو بھائیاں اتے دوجا عذاب قبر دا واہ نصیب اتنا دے باہو جڑا وچ حیاتی مردہ